بسم الله الرحمن الرحیم خواب په مخکینی لیکچر کې چې کوم دی نو مونږ د الټر فور راغلی او د الټر کمانډ پورې مونږ ټول صحیح دی د الټر کمانډ پورې چې کوم دی نو مونږ ټول کیوریانی ویلې سوچو اوس د دې نه اخوازو چې اخوازو مونږ سره سره دی لاول به مونږ څوک اس کیو ایل کنیکټ کړو راځه مونږ کوم یوزر جوړ کړو نه یوزر هم کوم جوړ کړو سټوډنټ او کسو سټوډنټ STUDENT स्टूडेंट पासवर्ड ऐसा हो टैग हाँ स्टूडेंट टैग सही शो सेलेक्ट टेबल ओपी की जोड़ में टेबल एम पी की जोड़ कर सेलेक्ट फ्रॉम टैब द एम्प्लॉय स्टूडेंट टेबल में जोड़ कर सही शो उस दिन अब मख की जो खा ची मख की जो नो द अल्टर अप और दाम का रिनेम करे मो के यार तासी हो मतलब पील तिलेरी कवई या वत एक्स्ट्रा यो पील मतलब एंटर कवई वगैरह द आगे पूरी मुंग अल्टर मतलब दाए ची चेंजेस पर टेबल किसे चेंजेस रहा होले का ना नो अगर पर अल्टर कमांड इस्तेमाल हो गया तो अल्टर टेबल प्लान के सही शो नो आगे की एड का मासा कालम एड का या स्थान पादर नेम एरशेवे नो पादर नेम बिकी बार उसमें एड का वाले शेवे ठीक दा नो अल्टर ची कम नेनो ची टेबल की कलत आस चेंजेस का वही नो आगे दा पारा बे इस्तेमाल हो बल्ले स्पूल बलावल आन को स्पूल आन ठीक शो बिया बस स्पूल ई की मुंगा सब बस डेटा बेस बनू ई ने एफ दे हाँ एफ के पर डेटा बेस बनू फर्स्ट सेकंड एफ के बिया स्लैश डेटा बेस डेटाबेस स्पेलिंग मेरे तो सही वाली कोड दी थी कि नहीं पता डेटाबेस से या स्लैश नुम बोलो और किसी का डॉट टीएक्सटी सही शो स्कूल फाइल जमा सर क्रिएट सो दीजिए कि उसके जरा शुन दे डेटाबेस फोल्डर दे दी कि दा इसी करना आगल है फर्स्ट अपल जाने हो दे कि टूल रिकॉर्ड है दगर आगल है सुमरा मुंह से कर ले आप के टूल आगल ले दा बरा ची सुमरा लिकल मु लिकल हम कर ले आर सब क्यूरी है टूल आर सब किरा कर ले रहा है वैसे पर इसी करन किम दा से राश ठीक शो और दार इसी करन स्टार्ट सुनो इसी करन जिकला जो स्कूल आफ कम करना नो बिया बता दो सर सेव शी हाँ نو اوس بل ډیر سره رینیم کله تاسو یو ټیبل رینیم کوئ نو دا غیر لپاره څه استعمالیږي رینیم کیوری استعمالیږي سه ساده انګلیش دی ورته رینیم څه ته یو نوم مطلب رینیم کول چینج کول ته وایي نو دا رګور دلته پر سلایډز کوم کدا سو کوي کنه چې رینیم کمانډ از یوز ټو چینج د نیم اف ا ټیبل سه یو ټیبل له دا غیر نیم چینج کې پر فار ایگزامپل دا زما سره کوم ټیبل له دلته زما سره ای ایم پی ټیبل له نو زه وته کوم چې رینیم کا سې شره سره رینیم کا ای ایم پی را سره رینیم का सत रिनेम का टू एम्प्लॉय देवाड़ा टेबल रिनेम सही शो नो टेबल ला सारे नेम शो मख किदल ते सुनो मो एम पी नेम होकर वो तो और कम चेयर सेलेक्ट का सा स्टेरक का टू ले टेबल ही माता खाए तो सना फ्रॉम टेब मतलब टू ले टेबल ही माता खाए वो सा मख की एम पी ना तो खो सा एम्प्लॉय तो वक्त दस जिसे टेबल हम रिनेम कवर है सही शो को रिनेम के और जिकम ने ना सिर्फ द टेबल ला पा रही इस्तेमाल ही हुई हां ब्यार दिन अब बात आसान ने दा ग्रांड है हां बिल जिकम ने ब्या जमु सारा नूर इस्तेमाल ही की चेहरा कता सो उस फॉर एग्जांपल दीजिए कि जमा सारे बल डेटाबेस हम दे पे दीजिए कि कनेक्ट का स्कॉट पागे के खपल जिकम ने नो स्कॉट कनेक्ट दे पासवर्ड हम टाइगर में और कर लो ठीक शो द यूजर रहा सारा कनेक्टेड शो क्या दिखा ना यूजर रहा सारा शो कनेक्टेड शो बस दे देते हैं चेहरा सेलेक्ट का जो कि सुमरा टेबल ही थी मैं दावे द पारे से इस्तेमाल ही कि फ्रॉम टैब मतलब जो सुमरा टेबल ही थी आगे माता शो का पर ये कि दैट ड्रे सरो टेबल ही थी पीछे सही शो बस दे देते हैं चेहरा माता द डिपार्टमेंट रहा तो है जी कि सर डेट आप रहा तरह का सेलेक्ट का सर स्टेरेक
فرام ڈپارٹمنٹ مخکې به دې ټیپ ورکا اوس بس ورکړې ڈی پی ٹی ورکړه مطلب چې ڈپارٹمنٹ کې څه ډیټا راغما ته نو دا ماته ښایي چې ڈپارٹمنٹ نمبر 10 20 30 40 دی ڈپارٹمنٹ نیم چې کوم دی نو هغه راسه اکاؤنٹنگ دی ریسرچ دی سیل دی آپریشن دی راسه دا دی لوکیشن چې کوم دی نو یو په نیو یارک کې دی یو په ڈیلس کې دی یو په چکاو کې دی یو په بوسٹن کې دی وغیرہ داسې دی راسره ٹھیک شو نو لوکیشن هم سره شو کړل اوس دی کې زما دې کې ورې دا مطلب دی صحیح شو چې دا سلیکٹ سٹیٹمنٹ چې کوم دی کنه تاسو اوور آل شزونه هم کته شي خو که یو دوه درې وغواړئ هغه هم کته شي لکه اوس ما تاسو له یو ټیبل جوړ کړل چې یاره په پاکستان نیم وي فادر نیم دی پکې ایڈریس دی پکې هر صحیح استاد صرف نیم او فادر نیم دی پکار دی او هغه ګورې لکه دی کې زه واپس کنیکټ یم کوم چې یاره کنیکټ کا شیشه راځه کنیکټ کا سٹوډنټ جوړ کړو کنه سٹوډنټ کنیکټ کا پاسورډ مو تور کو چې دا ټایګر پاسورډ دی هغه را سره کنیکټ شو زه ورته اوس یم چې یاره ما ته په دې کې سٹوډنټ ټیبل راته ډسکرایب کړه ڈی ای ایس سی مطلب چې بای کې کمی کمی کالم دی ډسکرایب کړه سی شرا سره کالم کو سٹوډنټ دا ته خو سٹوډنټ آی ڈی دا سٹوډنټ نیم دا سٹوډنټ ایڈریس دی را سره زه اوس ورته یم چې په دې کې ما سره د آی ڈی خول ته ضرورت نشته چې آی ڈی ما ته شو کې ما ته صرف دا سٹوډنټ نیم او ایڈریس راته خو زما دا کسان پکار دي نو دې لپاره چې سلیکټ کا سٹوډنټ نیم دلته بولی کې چې سٹوډنټ انڈرسکور نیم هغه نوم چې کوم لیکلی هغه قبول کې صحیح شو نیم راته وایه کاما یا یې راته څه وخه ایڈریس که ایڈریس دي پکار وي نو ایڈریس راته وخه اے ایڈریس ایڈریس راته وخه د کوم ځای نه فرام د کوم ټیبل نه د سټوډنټ ټیبل نه نو ماته د آی ډي مخه یا صرف د دوه شیزونه راته وخه چې یو سټوډنټ نیم وخه یو ایڈریس وخه راځه راځه لکه نو سٹوڈنٹ نیم او ایڈریس دا درتا و خا پکې د پی سی سی م هر کیورې نه بعد دوسا کې سیمی کالم وکړي سیمی کالم ورکې نو رو سلیکټډ په دې کې زموږ سره ډیټا نشته کولې سلیکټ ډایرکټ فرام سٹوډنٹ ډیټا په دې کې نشته اوس اوس ودایم چې یار امپلای کې ماته هغه سلیکټ Direct from employee. Very good data, Mr. Why is it, sir? Data from the data is available. The data will list. But if you commit now, commit means that it is save. Save on the data. Data will be available. But if you save, but if you command it, it will be No, you commit on the same. Commit. Commit your command. If you have په پروس کال په ڈی آئی ٹی ٹیبل کې هغه پیپر کې هم راغلی و کوم ڈیٹا بیس پیپر چې هغه ما یو ما پیپر کتلی وروسته که نه باقي کمیټ هم راغلی چې کمیټ څه ته وایي او کمیټ څه سائن ټاکس دی کمیټ کیوري څنګه ده نو کمیټ د څه دپاره استعمالېږي د سیو دپاره لکه څنګه چې سیو وی چې یاره پلان کې ریکارډ مال سیو کا او بیا سائن ٹاکس ہے سنگر یا کیوری سنگر ڈائریکٹ کمیٹ ورک جو بس تب وقت پہلے سے گوز دے دیجیے کہ تاسو انزرٹ این ٹو اسٹوڈنٹ اسٹوڈنٹ ڈیٹا ورکم صحیح شو ویلیوز منگا بابل از ویلیو کہنا چاہ رہا دے دبا موسا کو ویلیوز یا ڈیٹا وغیرہ بات اسٹوڈنٹ ماں سر یہ آئی ڈی دا نو آئی ڈی کی ماں اور کچھ ون یا دسی وہ کچھ آئی ڈی شو ایم پرسن سائن ورک چھ رن ٹائم ویلیو ہوتا واچو صحیح شو نو آئی ڈی شو را سر کاما بیا ایم پرسن اینڈ سائن ورک بیا را سر نیم شو بیا کاما بیا دا په ډبل کوټس کې ځکه نیکم چې کله مونږ اے بی سی لیکو کریکٹر دا ډیر ډیټا ټایپ سره کریکٹر دی نو هغه به تاسو په کورس کې بندوي اس لکه دا آی ڈی چې کومه ده دا ما په کوټ کې نه ده بند کړې ځکه چې دا په نمبر کې راځي نو نمبر چې کوم دی هغه تاسو په کورس کې ما بندوي کله چې کریکٹر راغله نو هغه به تاسو په مخه تاسو کې بندوي په کورس کې به بندوي وس ګور نیم چې کوم دی هغه ما سره پسې کې په کریکٹر کې راځي اے بی سی کې راځي کنه او دا شان دي چې ایڈریس دی نو ایڈریس سره هم پسې کې راځي راځه هغه را سره په کریکٹرس کی راجی سیمی کال دا ما تو وای آی ڈی را کنا مو دے چون شو دے مو تو نمبر کو چیرا ہما شو دے نمبر چ کم نہ مدا دے دیر شو چے شو ون رو کریٹڈ بس بیس دا سلیش و ہر نو اتا تا پخپل راوڑی چیرا تو تم چٹو آی ڈی شو بیا سے شے شو را سرا حمزہ شو نیم چ کم نہ نور ہن کوٹ شو بل زب سے بیا سلیش ہوا ما زیادہ ایم چیئر دا تین نمبر آئی ڈی شو دا چکم نے نو واحد شو
ګوراو سره انټه مخکې به دې سره ډایرک ویلیو غان ورچې له هر یو لپاره به جدا جدا کیوري لیکل نه دې کې به سره ډایرک ویلیو ورچې وایس شو اډرس چې کوم نوم دا ورشو دا وز سیو کول غواړم دین چې یار دا وس پاند ما سره سیو شي څه شي نو به دې په څه سره کمیټ سی او ډبل ایم آی ټی کمیټ نو سه کمیټ وا کمیټ کمپلیټډ مطلب دا سیو شو را اوس کدا یوزر زب مطلب دا زه ختم کوم کنه یا بل یوزر کنیکٹم لکه فار ایگزامپل دیزی کی ماری شیو کوم واپس دا یوزر کنیکٹ کما سکیول لاغن اوپن می کو ٹک شو پر دیزی کی موت ہوئی چیئر اسٹوڈنٹ را سر کھلاو کا ٹک شو دا آگے پاس ورڈ سر ٹائیگر دا ٹی آئی جی آر ٹائیگر شو دا کنیکٹ شو زو تو اس میں چیئر سلیکٹ کا سی شرا سے سلیکٹ کا سٹیریکٹ وز ما بل یوزر کرا کر لے فرام student where your user the dre pera kula wale salor pera kula wale spinza pera kula wale she like was ma altam kula kar le ka soch ke dizi ki hum dama sara da kula de dara sara hum ma ta data aur wa chela was pe dizi ki rasara bem kula de student user sam ki user ke user sam ki aur data pe user ki save kar de ho was pe dik bya red la kum razi us le kada yo user de اتم دې هماس پراګه کې کوتي وای بلکې ستاسو په هماس پراګه کې ایډیټینګ کوي نو ځوان کې بیل ډیټ لاک راشي ځوان بیا هین شي راځه هي شو دا کوز دې دې کولی کوم کنه هغه ته بخیر روز ته لاړ شو هغه لږ روز ته تمه ټیک اخر کې دا ډیټ لاک موږ ډسکس کوو اخر کې بیا ډسکس کوو ډیټ لاک په لحاظ کې کوم نه نو مار تاسو دا ویل چې دا ډیټا و زما سره شو کمپلیټلی را سره سیف کرا سره ها اوس دې دې کې زو ورکوم ما اصل کې دې خبره کوله چې را کتا سو پرس کا پورہ کالم نه واړی یو دوه کالم واړی یا درې واړی یا یو کالم واړی نو هغه هم کته شي نو هغه طریقه دا در سره چې سلیکټ سټیټمنټ باندې باغ مون سکو هغه به ګورو زه ته ورکم چې یاره سلیکټ کرا سره سره سلیکټ کا نیم چې یاره سټوډنټ نیم راته وخایا سټوډنټ انډر سکور نیم راته وخایا بیا کاما سره راته وخایا اډرس راته وخایا اډرس اډورډ سپیلینګ بیا صحیح دی کې شو اډرس د کوم ځای نه فرام سټوډنټ نه ګوره هم حماس حمزه حنان ادغه واحد وغیرہ د ایڈریس آی ڈی راته ونه خو که زه ته چې ما ته صرف سټوډنټ نیم وخا زه ته صرف کن چې یاره سلیکټ کا سرا سره سلیکټ کا سټوډنټ نیم را سره صرف سلیکټ کا سټوډنټ انډر سکور نیم صحیح شو کور دا نوم بور کې چې کم کالم نیم غواړي تا کا سټوډنټ انډر سکور نیم فرام د کم ځای نه کم ټیبل نه غواړي د سټوډنټ نو سټوډنټ ټیبل له پای کې دا پروت دی کام ورکم ما سره د دې اقرار که یو غواړي کټ ټول ریکارډ غواړي نو هغې لپاره به سټار وایي سټیرک چې وته کوم صحیح شو سلیکټ کا بیا سه سلیکټ کا سټیرک فرام سټوډنټ چې سټوډنټ کې څومره سی دي هغه ماته ټول وښایا نو چې اوس زه کلیک کړم هغه ماته پوره دا ښایي را سره چې یاره واحد دی بیا د اډرس اوس دا لږ ګډوډ راځي که نه د دې لپاره چې کوم دی نه موسه کوو د دې پیج سایز ټیک کړو لکه دا اوس دې ځګي پورې راځي دې ځګي نه خو دا ریکارډ نه رالی نو زه وته یم چې یاره سیټ پیج سائز دارا سر سکا ہنڈریڈ کا سو پرسنٹ شو سیٹ لائن سائز چکم نے نو غمرا سر سکا ہنڈریڈ کا وس بیا زس گور دا دا سائن چوا ہے دا سلیش دا بیک اینڈ چکم کیوری لک وس ما دا کیوری لک لک نا دا کیوری ایگزیکیوٹ شی سلیکٹ سٹریک فرام سٹوڈنٹ گور چزا انٹر ہوا ما حق کیوری دا سر ایگزیکیوٹ شو صحیح شو چې کوم پریویس چې کومه اخیرنۍ کیوري تا کړي صحیح شو اخیرنۍ کیوري چې کومه لیکلي عقل سره ایگزیکیوټ شي نو دا کیوري دي ګوره دا کیوري موږ سره چرته استعمالو که تاسو چرته ګوګل دلې کنه ګوګل سرچ انجن په هغه بیک اینډ باندې دا کیوري ان ایگزیکیوټ کیږي لکه هلته ته ولیکي چې یاره مال یوټیوب کولاو که نه هلته صرف یوټیوب ته ولیکي خو د هغې بیک اینډ باندې کیوري ایگزیکیوټ شي لاړ شي هلته هغه ایگزیکیوټ شي هغه ځای نه چې کوم نه تا ته یوټیوب را کولاو کې چې ما سره یوټیوب کې دا دا شیز اویلیبل دی دغه شان دي زه دا څه کوم دا ډیټا زه زما سره ډیټا بیس دی زه کیوري ورکم نو هغه ما ته هغه شیزونه را واخلي چې یاره ستا ما سره دا ریکارډونه دي حمزه دی را سره دغه دی را واحد دی را سره یا حماس دی را سره یا دا دی را سره یا دا دی را سره ٹھیک شو نو ګوره یوز کیږي هلته په سرچ انجن چې وته کم منګ وایي صحیح شو ګوګل ګوګل چې کم راوړی کې چې خلک سرچ ورکې نو چې کله تلته سرچ ان کې که نه لکه دا دی داسې شی
دا گوگل ہے سیش دل تزوری کم چیارا ماتا علم اقبال اوپن یونیورسٹی کلاو کا یارا تا یوٹیوب کلاو کا یادا ہو کا یادا ہو کا وغیرہ اگا ماتا سو کی اگا ماتا دیپ بیک اینڈ مانی سو شی اگا کیوری ایگزیکیوٹ شی دا اگا دینا ماتا ڈیٹا را کے ٹھیک دا نو دا دو مسارا دا کیوری یعنی پتا قضا کی پکاری گی نو دوی خبر زمان دا مقصد دے چی تاسو یو یو کالم ہم کتے شے پکی ٹھیک شو لیکن سلیکٹ ون کالم دا سی دی کی اور کر لیا سلیکٹ امپلائی نمبر پلان ای ایم فی وغیرہ دا سی عمرات لیشی یو کس کتے شے خواہ بل خبر ما تاسو دا کولا چی دلتا ما یو یوزر کنیکٹ کڑو چی آگی نوم ما سوار کڑو آگی نوم مو سکارٹ سو تیم چی آر کنیکٹ کا سا کنیکٹ کا سکارٹ پاسورڈ ہے چی کم دے نو ٹائے کر دے پدی کس پلی او ڈیٹا بیس جوڑ لے آلریڈی اگر ڈیٹا بیس کسی چلی اگر خلق دو پریکٹس دا پارے استعمال لے کزو تو اس ورکم چی پدی کی ما ٹیبل و سپور دے نو جوڑ کرے سلیکٹ سٹرک فرام ٹیب دے کس پلی ٹیبل آلریڈی شتر آسر دے شے تاو گولا ڈیپارٹمنٹ امپلائی دے بونس دے آسر زو تو اس ورکم چی رہا پہ امپلائی کی سم رہا امپلائی دا غیر ریکارڈ ما تو خواہ سیشو نا غیر پارا سکیو دی چی سلیکٹ کا سٹرک فرام ای ایم پی چی سم رہا امپلائی کی سدی آغا ما تر آسر رہا خواہ گور دم رڈی ریکارڈ ڈے کی جی آر ایس دا امپلائی نمبر دے اسمیت دے دا جاب کلرک دے میں ایم جی آر ادار ہائر ڈیٹ ادار تنخواہ ادارا کمیشن ہے نشتا ڈپارٹمنٹ نمبر 20 کی دے 20 نمبر وستار دا سب پتہ لگی جی 20 نمبر ڈپارٹمنٹ کمی ہو دے میں تب اس چھے ہو کی تا پتہ لگی جی آرام ڈسک سوری سلیکٹ کا رازہ سٹرک فرام ڈی پی ٹی ڈپارٹمنٹ ماتا وقت جی آرام DEPT ڈپارٹمنٹ کس ماتا خواہ جی 20 نمبر بانی سے شہر 20 بانی ریسرچ دے رہا سارا گور دا کس چکم دے دا اسمیت دا رس سارا تعلق ساتھی دا رہ ڈپارٹمنٹ نمبر 20 اور ڈپارٹمنٹ نمبر 20 ماں سارا سارے اگر ریسرچ دے چی ریسرچ کے تعلق ساتھی دا یو تیار ڈیٹا بیس دے وز گورا پدی کم آگا دا کو چیزو تیم چیارا ماتا سوا خواہ سلیک کا امپلائی نمبر رہتا ہو یا امپلائی نمبر رہتا مخا ای نیم رہتا ہو ای نیم یو رہتا ای نیم وخایا یو رہتا رہے ہو کس کاما کاما بانی سے بیادا سے کی جدا کی جاب رہتا ہو خایا بیادا سارا چکم نے ندا کس سیلری رہتا ہو خایا ایس اے ایل گورے نیم چی آرہ یو رہتا ای نیم وخایا یو رہتا سارا جاب وخایا یو رہتا سارا سیلری وخایا ٹک شو دا دری شیزون رہتا رہے ہو کس وخایا دا کم زین رہتا ہو خی زدین چی فرام دا کم ٹیبل نا دا ٹیبل سر ای ایم پی ٹیبل دے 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 چی دا زکل انٹر کم گو رہے ہو ما تی سمیتے ہو خو ما تور کڑیو کرنے چی یو کس نم رہتا ہو خی پر دی ٹیبل کس مرہ کسان دی دا غی نمون رہتا ہو خی بیائی جاب انو چی کم دیا قراتا ہو خی بیائی چی کمی تنخواگانی دیا غی رہتا ہو خی نو دا رہتا ہو خی نو کٹرول ریکارڈ گو رہی نو سٹرک بھی استعمال ہوئے کہ یو یو ریکارڈ گو رہی یا دو گو رہی یا درے گو رہی نو یو کالم ریکارڈ گو رہی یاد آسے نو آگا بیا صرف سکو آگا ظاہر ہوئے ہلتا چی یار سلیک کا دا سلیک کا نو دی دا کیوریان دی دی آسانی دی انگلیش پشان دی گو رہ سلیک دی ای نیم چی کم نینو چی پرام پی کہ ہم دی انگلیش ٹکے دی یہ کسی کوڈنگ خال کہ سی پلس پس تاسو ہو سی پلس پس کوئی کنا بائی کی کوڈنگ کنا سیمبلز پی کی استعمالی ہو دی کسی خطرناک سیمبلز وغیرہ نشتا نو پا دی وجہ دا سدا دا سٹینڈرڈ دا سٹینڈرڈ پہ دے دے رہا ڈیٹا بیس ادا ساری ایس کیو ایل چی دا سرے انگلش لائق دے ڈیر آسان دے رہا سرا خا دا دینا بعد چی کم دے نو بل دا ہم بھی کیوں کر چیارا دو گو رہے سی شو اگر کی یو کالم ور کرو دی کی دو ور کر لی دا سی ور کر لی دا گو رہا دقا ڈیٹا بیس دے سلیکٹ آل گو رہے نو آل دا پارا با سلیکٹ سٹریکٹ فرام ای ایم پی دا کیو رہے دا پہ دی کی آلیڈی خبر ڈیٹیل مانی شوی دی سی شو خود دل دے دا پریکٹیکل زکا کم چی تا اس تا پتہ ہو لے گی ہاں بیا ڈسٹینک چکم دے کنا دا دی سی اور اگر چی آگا تا اس تا مطلب ڈبل کم ریکارڈ چی راگا لینو آگا دا سارا ختم ہوئی سی شو دا کبور وائی دا ڈسٹینک کی ورڈ ایلیمینیٹ ڈپلیکیٹ روز فرام دا ریزلٹ ایف دا سلیکٹ سٹیٹمنٹ آف ڈسٹینک ناٹ یوزڈ آل روز آر ریٹرن انکلوڈنگ ڈپلیکیٹس چی سمرا ڈپلیکیٹس دی بھی کہ آگا بم دا توقع ہے ٹھیک دا بیکاز فار ایگزامپل بس جی جی کس اور کم چی سلیکٹ کا سرا سلیکٹ کا اسٹریک فرام ای ایم پی ایم پی کی جو سمر ریکارڈ دیا کرا تو گورا دا ڈپارٹمنٹ نمبر ہی چکم نے دی کہ گورا 20 دے دا 30 پی کی دو پیر آگل لے دا 20 پی کی بیار آگل لے دا 30 پی کی بیار آگل لے دا سی زیم چیارا وست کہ دیشتا سر ڈیر شے نمبر ہی نزو تیم چیارا ما تیری صرف دیسی وقت چی
د کم کسانو چې ډیپارټمنټ نمبر دی هغه دی را دی یو پیر وخی نو هغه لپاره څه استعمالیږي ډیسټینک استعمالیږي اوس ګوره دې کې ډپلیکیشن راغلی که نه ډیسټینک چې کوم دی نو ډپلیکیشن دې ختموي زه ورکوم چې سلیکټ ډیسټینک سپلینډر ڈی آئی ایس ٹی آئی این سی ٹی ہاں ڈسٹینک شو بس ڈسٹینک تو پسا باندھی لگے لیکن گور پدی کی مو گورے کا نا ہاں پدی ڈپارٹمنٹ نمبر باندھی لگے کہنا تو کہ چٹی کے ڈپلیکیشن راغل ڈپلیکیشن مطلب ہے چار ٹوین ٹیپ کی بار بار راغل لے تھرڈ ٹیپ کی بار بار راغل لے زین چدا مت یو یو پیر وخی نو اگے دا پارا سر ڈپارٹمنٹ ڈی ای فی ٹی ڈپارٹمنٹ نمبر دا کم زین آف فرام ای ایم پی نا یا بل سن رہتا ہے ایم پی نہیں رہتا ہے ماتے ہو خالی چار 30 20 10 دس ہی رہتا ہو نا اگر ڈپلیکیشن تو ختم شروع دے دینا ٹھیک دیٹ نو ڈسٹینک دس یو ہوم پہ کی نو رشتہ بھی کرا سا یو کیوری رہا سا رشتہ بھی کیا ہاں بیا بل دے رہا سرا ویئر کلاس دے اس تو گورے چارا ما سارا کلرکان کم دے کے ٹیچران کم دے کے دیا وغیرہ دا جی کا نا اس داغے دا پارا دا کے استعمال ویئر کلاس استعمال لی گئی بیکاز دا تاسو ویم چیرہ پدی کی دا اس ما سارا دومره ډیر کسان دی کنه دا چیرہ ما ته دی کی کلرکان لکه یو کلر په کیدار یو دار یو دا سرور کسان کلر دی کنه کې رشتہ سه 1000 ډیټا 50000 ډیټا 60000 ډیټا دا سره ته پاغه ټول کی راو باسه چیرہ یو کس ته کلر کو مان نو میر شوی دا واغه او ز ګورم چې هغه سو کو نو ته به سې چلور کې سلیکټ کم سره سلیکټ کا نیم ہاں سلیکٹ کا ٹول ڈیٹا سلیکٹ صحیح شو فرام ای ایم پی دا ای ایم پی نے سمرا ڈیٹا راغا ٹول سلیکٹ کرا دا والا نہیں خبر آ صحیح شو خوس دی کی کنڈیشن کی چی ویئر ویئر جاب از ایکول ٹو جاب از ایکول ٹو کلرک چیرے چا جاب دا کلرک دے اخر ڈیٹا ما تو سیرا پر واخلا دا سینا چی یار بیخی ٹول ڈیٹا راغا نا ٹول ڈیٹا اوچھا تا کرزان سا ہونی سا خو بیا ته کسان ما ته شو کې کم کسانو جاب چې کم نه هغه ډکل برابر دی نو ګور تاسو ته ما ویل چې کله مونږ سلی کو ټیکسټ کې لیکو صحیح شو نو هغه مونږ پسې کې بندو ډبل کوټس کې بندو یا سنگل کوټس صحیح شو کلر دا ول نه راخلی شاباش سنه کمپلیټ شي گورا بیا چې ته چې دا کیوري ما سره راوې چې کنه گورا دا کې سنسټیو نه دا ما ته سوي دی چې گورا اس کې ول چې کوم نه کې سنسټیو نه دی لکه فار ایگزامپل زه دي چې اس غټ ولي کم بیا ای ولي کول کم بیا غټ ولي کم دا ال دا کې سنسټیو نه دی کې سنسټیو مطلب دا چې یاره هغه په یو خبره پويږي لکه چې یا غټ یا ولي کې مطلب دا چې پروګرام یو سی پلس پلس ته کنه په ای کې انکلود لیکي نو انکلود وسه کې اسمال کې ویلي کې دا سنسټیو کیپیټل لیټر کې سٹارټ واخلي یا وائڈ مین لکھی ٹھیک شو آپ وہ کیپیٹل لیٹر پہ کہیں شروع کر لینا کہ سینسٹیو دا آئی کہ چکم اسمال دیا پس مال بلی کے پدی کی چکم دے دا کے سینسٹیو نہ رکھو چکم اڈیٹ آ پدی کی دا کہ سینسٹیو مانی صحیح شو لکوس دا کلر چکم دے دا پسرے دا پا کیپیٹل لیٹر کیپیٹل کے لیے کہ لے شہر پدی وجہ ماتا دما کے ایوری ٹھیک دا ماتا سو نو ریکارڈ پاؤنڈ صحیح نو روز سلیکٹڈ ستا کے ایوری ٹھیک دا خود دا کلر چکم دے اسمال لیٹر کی ماسا رسوک نشتا وہ زدہ ایڈیٹ کم کہنا ای ڈی یو ہم سوری ای ڈی دا ما ته دا راغه کیوری ایڈیټ شو په نوٹ پیډ کې زتی زی کوز دا سکه ما کیپیټل کول کم چې سی ال ای آر کے او بیا دا سکم کلوز کما سیو کما او بیا بیس سلیش کلیک کما نو ګور چا چې جاب کلرک دا ګور اپ ټولې ما ته راوړل دا ګور ټول ډیټا را ته راوړل کې دي دي کې دا کلرک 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 نه جا ها ہر کالم پن مانی سرچ کولے شی وہ زو ایم چیارا بل پہ کی ورکم ویئر کلاس کی بل چی سلیکٹ کا سٹرک کا پرام ای ایم پی دی ایم پی نو ٹولا ڈیٹا را واخلا صحیح شو بس پہ کسی کنڈیشن متک دم چر دل آڑ صحیح شو ویئر ویئر میں پکی ہو کلاس کی چیز صحیح شو ویئر سیلری ایس سی اے ایل سیلری مولا ورکلا چی سیلری چی کم دا ویئر ایس اے ایل سیلری سیلری مطلب ایس اے ایل بھی دل شارٹ کٹ رہا ہے صحیح شو گریٹر دین 1000 چیز چار روپے دا
چا تنخواه د 1000 نه بره دی یا 5000 وته ورکوم هغه کسان ماته وښایه چې دا څو خوش قسمته دي چې چا تنخواه د 5000 نه بره ده چېشم او سینکار نه دا څه مسله دا ډیټا نه ده دا کالم نیم دی ډیټا زما سره پکې دا سمیت چې کوم دی دا کلرک دا سره ډیټا ده دا چې کوم دی دا څه فرق نه کوي ځي کې دا ای ایم پی چې کوم دی دا کیپیټل ویل کوم دا هیڅ مسله نه کوي ٹھیک چھو پانچ ہزار نبی چھ بارہ ڈیٹ نشتہ رٹ نشتہ نشتہ بھی کی گیارہ ہزار بھی کی نشتہ گیارہ ہزار ہمارا ستا خودی سے بخان دل ہاں یو کس بھی کی دے خواہ اس بھی ایڈیٹ کو سیدا پانچ ہزار بھی کشتہ خو یو ماں تو دا بولا پانچ ہزار دانے دے دا بھی کشتہ خو ماں تو گریٹر دین پانچ ہزار چھ پانچ ہزار نہ پانچ ہزار ایک چھ کم لینو دارا والا والا تو صحیح ہو اس کا زوتا ہے گریٹر دین آر ایکول ٹو پانچ ہزار صحیح ہو بیا ماں تو سو کہ ایڈی اور کم ایڈیٹ بے کم دیجیے کہ ماں تو از ایکول ٹو صرف اور کم کے ریش دا پانچ ہزار کس والا ڈیٹ آنا والا سیون کو صحیح ہو تکاو گڑا دایو کس ڈیٹ آ رہا سر والے او زور کم چیر بیا ایڈیٹ کر یار پر چا ڈیٹا چ کم نے اگر 3000 نہ چا تن خار 3000 نہ گٹ ایم اگے سے کم نے نہ ہوا تھا سیو کا او زور 3000 نہ داخل کس مت چ کم نے نہ بڑا گریٹر دین ار ایکول ٹو 3000 کو اس صرف گریٹر دین ور کم نے بیا سے نہ بڑا ہو نو سلیکٹ کی دا کارم کالج صحیح شو دا بھی کہ ہم کالج یار تو یو کس تنخواہ پہ لیول سر معلوم ہے یا چی یار سر پارا معلوم ہے کہ کلرک معلوم ہے یو کس نم معلوم ہے صحیح شو یو ست زو تین چیار ماں تو پرس کرا اگر یو کیوری بکرا روانا دا بل نتا ہے سرچنگ پہ لیول سر صحیح شو اگر بہت سر آشی نو دا سی ہم کالج جاب از ایکل ٹو کلرک پہ دے تیرے کا سر کالج صحیح شو خواہ وہ چکم نے نو تے الفابیٹک آرڈر کے واڑے صحیح شو لگا تو یہ ما سا اے والا لولا شی بی والا بیارا شی نو اگر آرڈر چھو لکھا لاؤ کرنو اگر پار آرڈر بائی کیوری استعمالی کی صحیح شو وزو تیم چیارا سلیکٹ کا سرا سلیکٹ کا سلیکٹ فرام ایم پین ویر نو سوری کیوری لگا والا چھو ہاں آرڈر بائی صحیح شو ویئر بھی کنسٹر آرڈر بائی آرڈر بائی مطلب ہے چہرہ پتی ترتیب کی دراشی یہ نیم درا سب سے ترتیب کیوری غلط شو ای ڈی بول کرتے ہیں ای ڈی بدل تب کی دادا کا تمام صحیح تھا سمیکارن بہت اور کم داو گر گورا لاول اے والا را گئے بی آر بی والا سی ڈی بگنیش تا ایف شو جیسے جی ترتیب کی راو سا اس کے تیوے چھے دا روپے دیما سرا برابر چھے آرڈر بائی سیل ورکا تو ایشو ایک اس رقم چھے سیلیکٹ کا سرا سیلیکٹ کا سٹیرک ٹول ریکارڈ را سرا فرام لکم جانے ای ایم پی نا ای ایم پی کی سمر ریکارڈ نے آغا سیلیکٹ کا آرڈر بائی پہ ترتیب کی کسا نا سیل ورکا آرڈر بائی سیل ایس اے ایل گور سیل لا والا 800 والا بیا 900 والا بیا کوس دی سوار کی اسینڈنگ کا ڈیسینڈنگ کو سوار کی نا وی کی مراج لے کے ای ڈی ور کی چہرہ ایڈیٹنگ کا آرڈر بائی سیل لی ڈی ای ایس ڈیسینڈنگ ڈی ای ایس ہاں آؤ ٹول پکرا لے چاہیے جدا کہ وہ ٹھیک تو کہ غلط رہا گورا ڈسینڈنگ معنی میں کہ صحیح سے 5000 بھرا ہوتا 3000 داس لیکن تاسو چھ کلا تاسو خپل لگا کوئی کنا پامرا کالج سراوڑ یا وغیرہ ایڈمیشن کوئی کنا مخی ہو مینول لگاو یا ڈیٹا بیس سم چھ کمی کنا ڈیٹا بیس تا سے اپلائی کوئی نو کلا 1000 والا اپلائی کلا 900 والا کلا 600 والا اس گڑ بڑ روانی اخر کی کیریش 1050 والا راشی کی ہر سنگے صحیح شو اگے باندې بیا دا کیوری ولا کی داسی دسی ولا کو ولا کی چار تا آرڈر بائی سا دس چلو بیس ایسی چار چار ٹول نمبر یا خبر او کھے جو اگے بیا بار او کی ٹول نمبر ٹاپ راش دس بجے چار کے سر کی صحیح دے ہاں نو دا تیرے کرے کیوری بھی کہ خمس دار ل کرے چھ بس لائٹس کی صحیح ہاں آرڈر بائی سیل ڈیسینڈنگ دام پہ کرا رہے صحیح شو آٹومیٹک اپریٹرز پہ کہ ہم استعمال والے چھ
سیشن ارتھمیٹک اپلی مطلب دا چې پلس ماینس ملٹیپلیکیشن ڈویژن وغیرہ دا پکې استعمال شي لکه فار ایگزامپل زوست بوس ته اورې زو خوشاله شم چې یاره دا کسان چې کم نه نامه سره کار کوي دیلا یا دیم چې یاره د دې کسانو چې کم نه نو د دې تنخواګانې راواخله چې د دې د ورځې څومره روپۍ جوړېږي زو ته ورکوم چې یاره سره سره کا سلیکټ کا سلیکٹ کرا سرا ای نیم را سرا سلیکٹ کا بیا کاما جاب را سرا سلیکٹ کا بیا کاما سیلری را سرا سوا کا سیلری را واخلا ڈیوائیڈ کا پسا باندی پا 30 باندی چیشو پرام ای ایم پی جدی کا سکم نینو خواہ اور دے کا دورہ جی 26 روپے جوڑے گی دے 53 روپے جوڑے گی 41 جوڑے گی دے 95 جوڑے گی 95 والا بھی کم خوش نصیب ہے منیجر دے منیجر سو تن کھا دے دی یا سو دے سکارٹ سو دے تو دے ادا ہم باب اللہ کے لیے نو دا دا شو مطلب چې یاره د دې تنخواه ګانې ما راواخیستې په 30 مې ډیوایډ کړې نو چې دا مطلب چې یاره دا د دې د ورځې دغه شو یا ورته زه داسې ویم که نه چې دا ایډیټ کا ایډیټ کې مو ته ویل چې 30 چې کوم دی نو ضرب بوله ورکړه په یو په دو کې والا ضرب وکړې ملټی یاره کال جوړ کړې صحیح شو 12 بوله ورکړه ضرب دا را واخلا سیو کا کلوز کدا دا و سیو شی بیا و بیس سو وحی دا سلیش بیس سو وحی گورا دا دیو چی کم نه نه یو چی کم 9600 تاوری که دا کال تن خواب بیا دا 19200 تو شو دا سی ہوگا ارتیمیٹک اپریٹرز پی کیوم استعمال ہوگا چی لکا ملٹیپلیکیشن کولی شی ڈیویژن هم کولی شی ایڈیشن هم کولی شی اس تا و خوشحال شی چی ارز باسی هم و دیل اختر رزی را لیو بونس والا ورکم یا کپڑو مپڑو لیا وغیرہ دا صحیح شو دا سی پی کیوم کولی شی معلومولی شي ښه د دې لپاره بیا پنشن ته ځو د دې نه بعد پنشن ما صحیح شو پنشن چې کله راغی د دې لپاره بیا خپل پنشن یې لکه دارې ما سره پهدې دغه کې شته پرې نوټس کې راسه شته خو دا ډېر اخیر دی دی پکې دارې سم پنشن شو اګریګیټ شو ایوریج معلومې صحیح شو ګوره تر ټول تنخواه دغه راوباسي سلیکټ کا سم سلیکٹ کا صحیح شو صحیح شو سیلری را سرا سم ہوتا سیلری ٹوٹل را سرا دارا ہوا صحیح شو لیکن ما صحیح ہوئے جی سلیکٹ کا را سرا سم وکړه د سیلری چې کوم څومره تنخواګانې د هغه ټولې را سره جمع کړه صحیح شو بیا جمع کړه او ایز سیلری هغې له نوم ورکړه سیلری نوم ورکړه فرام د کوم ځای نه ای ایم پی نه نو دې ته راغله دا ټول پکې را روان دی فنکشنز دي صحیح شو دا فنکشنز کې لاندې راځي دا ولې تاسو را کې بریانې ختموم کېږي دا مطلب سمپل ڈی ایم ایل او ڈی ڈی ایل او دا وغیرہ ختم کړم صحیح شو ښه اپریٹرز په دې طریقې سره هم استعمالول شي شو او اپریټر پریسیډنټس چې کوم دی که نه نو مطلب دا چې یاره کوم اپریټر مخکې دغه راځي لکه ملټیپلیکیشن دی یا ډیویژن دی د دې دواړو مخکې راځي که نه هغه بډماس رول چې کوم تاسو ویلي یاد هم شي نو هغې کې دا لکه اوس ګوره دلته چې کوم دی نو سلیکټ کا لاول به سره جمع کړه بیا ملټیپلیکیشن وکړه دا نو په دې کې به کوم عمل مخکې کیږي داسې بیا نه ملټیپلیکیشن به کې مخکې کته چې یاره دا جمع دې کې مخکې وشي دا په بریکټ کې بند کړه ٹھیک شو دا آسان دی کوئ کم وہ گورتا نین جی ار سلیکٹ کا سرا سلیکٹ کا ای نیم را سرا سلیکٹ کا میم جی ار بیرا سرا جاب ہم سلیکٹ کی جو کس طرح تا جاب ہم ہے بیا تین جی ار سیلری سیلری سے چکم نے نو سوا کا سن تو سرا ایس اے ایل سرا چکم نے نو پلس کرا سرا سوا سا پلس کا اور اس کے سب روپے وسا پلس کا بیا ملٹی پلائیڈ کا وسا سرا دو دو سو سو بارہ سر یاد بارہ سر ملٹیپلائی کا ایز دیتے نیو سیلری آپ کو
key is دی یو تر خبرم دا اس چې کله راشي نو دا الایس دی ته وایي شو الایس مطلب دا چې یاره اوس دی له تخپل یو بل نوم ورکړه لکه فار اگزامپل دا ما سیو کنه دې کې نو راخلم یو دی که بس ها اس نیو سیلری فرام د کوم ځای نه فرام ای ام پی نه د کوم ځای نه وکړه تاسو ته ویل چې یار ته دا کار وکړه خو دا ټیبل نوم دی ته ظاهر نه کو چې یار کوم ځای نه سلیکٹ کا ای نیم کا جاب سیلری سیلری سر بیا دا جمع کا بیا والا ضرب ور کا بیا والا دیتا نیو سیلری والی کا فرام دا کم دینا ای ایم پی دیس بی ایم ایرر ور کا ای ڈی کا بس بات ای ڈی کا دا وسوګر دا ماته سوای چې دا ماته سیمیکال نه خیره کې چې کوم نه دا وای دا زنه منه نو چې تاسو نه منئ نو به دې نه لری کو په دې نوٹ پیډ کې چې اخر کې بیا کل نوٹ پیډ کې تاسو ایډیټینګ وکړئ اخر کې بیا سیمیکال نه لګوي صحیح شو خو سیمیکال نه مال ایرر راغی نو سیمال ایډیټینګ په دغه کوزه جوړ کوم سیلری اس ای ان کې ورته مونږ ټیپل کړل Select the name salary plus salary multiplied by the ha bal galtin bigda kala che salary mung dua pero con la ad ka dara no sei sho ورا غلطه پاسې بې لیکلې چې سری سل اول سه سو جمع شو ملټیپلای بای 12 شو را سره مو دا تیر راغله که تاسو سوچ کړئ دلته مخکې مونږه د غور کړل کنه سو کې مولا په بار کې مولا زره بار کړل چې بار کې دسه جوړیږي حاکم دار داره په بار کې مولا زره بار کړل چې ان وراتله په کار چې د دې د ریکارډ نه سره شي سو سره جمع کین ساتن وې تیر راشي بل کې مولا زره ورکړل ها سو سره لاول جام شي بیا بیا ولا نو مطلب دا چې یاره 1200 سره جام کوي کنه چین ویله نو 1200 سره جام شي صحیح شو ها نو دا تر کا باندې کېږي دا ها ریلیشن اپریټر سیدا دی هغه ریلیشن چې مطلب دو په مینس کې ریلیشن ظاهر دی چې یاره دا غټ دی دا غټ دی یا دا دی برابر دی دا دی نه وړو کېده یا دا دی نه نه دی برابر نو هغه چې کله مونږ ظاهره نو هغه ما تاسو ته یو اگزامپل وکړو چې ویئر سیلری از ګریټر دین دا وغیرہ آر ایکول ټو دا سی بې کو کې صحیح شو نو دا سیمبل دی چې یاره دا سره ګریټر دین دا لیس دین دا ایکول ټو دی دا ګریټر دین آر ایکول ټو دا چې کم دی نو لیس دین آر ایکول ټو دی دا بیا ناٹ ایکول ټو دی نو دا سیمبل استعمالول شي کې صحیح شو ریلیشن اپریټر دا سی چې یاره جاب از ایکول ټو ها ناٹ پکې ناٹ وګیلا سیستم سلیکٹ کا دوتے ہم چیارا ای نیم آسر سلیکٹ کا صحیح شو جاب را سر سلیکٹ کا جاب فرام ای ایم پی ای ایم پی ٹیبل نا سر خو ویر ویر سیلری ایس اے ایل ناٹ ایکول ٹو ناٹ ایکول ٹو 5000 چې سیلری اچھا 5000 نه برا آکاس پیګه ماته ما ٹھیک ده کی وری غلط شو ای ڈی ور کې التم نه بي سلیش راغله انټر پر ما سلیش و او کنه اوس ګوره تا جدا دوان اوران کې صحیح شو دان دی اوران کې سیمې کال انور کې ده اوس ګوره مونږ ته پته ونه لګی راو دی جی کی اوکس چی کم دے داغی تنخواہ چی کم دے نغل سوا 5000 بس دی جی کی سوال راشی سلیکٹ کا سٹیرک فرام ای ایم پی ای ایم پی نکول ریکارڈ ماتا ہوا گورا چیا تنخواہ 5000 دا کس دے کنا پریزیڈنٹ کنگ بڑی کی با کنگ نہیں لیکن وہ گورا کنگ بڑی کی نشتا مواتا سی ویڈیو چیا تنخواہ 5000 نہیں برابر داغی نہیں لیاوا ماتا ٹول وخواہ صحیح شو
اگر اته چا تنخره 5000 نه برابر را کسان نه تو 5000 تنخره چا برابر وغه و نه خوله او نور راته او خوله ناډ ایکول ټو دی باندې صحیح دا خو آسان کیبرین دي کیسه دي ها او ویئر ډپارټمنټ نمبر از ګریټر دین 20 چوست یو کسان ګوري چې را 20 نه داګه ډپارټمنټ نمبر بره نو هغه 30 په والا بره تر واخلي صحیح شو په دې تر کې سره لګدا کیوري ته هم وکم یار سلیکټ کا ای نیم را سره سلیکټ کا صحیح شو یا سلیکټ کا زنج ټول سره سلیکټ سلیکټ ډایرکټ فرام ای ایم پی کا صحیح شو ای ایم پی کا ویئر ڈپارٹمنٹ ڈی ای پی ٹی ڈپارٹمنٹ نمبر گریٹر دین 10 یا 20 اور کا تھا 20 نمبر دی ڈی ای پی ٹی نمبر ہم غلط لکھ لے ای ڈی اور کا ڈپارٹمنٹ نمبر دیکھ اسپیس ور کر لے دوبارہ 30 والا ہے تو سر کو 20 نہ چاہ بارے اسپول آپ شو بس تیرا کمیٹ ہوا کسے چینج میں جسم کلی نو کمیٹ مطلب دا شو سیو شو کی سی او ڈبل ایم آئی ٹی کمیٹ صحیح شو اسپول آپ کا سپیڈ اسپول آف اسپول آف شو سجاد سے وہ سجاد صاحب تیرا گواس کیا تھا دے دادا گما سرا پاسورڈ نہیں معلوم ہاں گور دا زمون سره بیا دل ته سیو فرات لري گور دي دي کې ما دل ټیبل کې سیکنډ تا وګورې نن کار چې مون کمو کو غنا ور ټول پدې کې سٹور پروت شو چې سوم هم سلی کلی کې کېوري مون غلط لیکل لو که صحیح لیکل لو که ار سم کړل هغه ټول پدې کې صحیح دا سٹور پروت گور دي دي کې پر سکول اپ پر سکول اپ مونږ اوس کو غنا نه دا ټول سره دي دي ریکارډینګ هم را سره وشو